محبت سان تھوڑی تالیاں دی گونج وچ سائیں محمد ممتاز خان صاحب او کے سٹیج تے تشریف لے گئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے مقالے دا عنوان ہے سرائیکی وسیب دے لوک میلے میلہ لفظ میل جول تو نکلے میل جول رل باون آپس دے وچ دکھ درد ونڈاون تے ہک بے دے نال رل باون دا نا ہے لوک میلے اسادی تہذیبی حیاتی تے ثقافت دا ہک سونا پر بہار خوشیاں تے سرمستیاں ہیں جھمرے پیندا ہویا اظہار ہیں لوگ ثقافت دی این دھرتی دے وسنیکاں دی تہذیبی حیاتی دا سنگھار ہیں تاریخی تے ثقافتی حوالے نال سرائیکی علاقہ اپنی ایک نویکلی سنجان رکھتے این ثقافت وچ صحراواں تے دریاواں دیاں کنڈیاں تے وسن والے او لوگ شامل ہیں تے انہاں دی سونا اگلیندی ہوئی دھرتی بھی شامل ہے جنہاں دیاں فصلاں بھی این ثقافت دا ایک حصہ ہیں سرائیکی وسیب ایک پاسو تا روہی تے چولستان ہے تے دوجے پاسے سارا دامان تے تھالے اے سادے علاقے دے چولستانی روہیلے شادی پنی دیا رسمہ کئی کئی دیواراں تے جاری رکھ کریں پرے پرے تے وسن آلے عزیزاں رشتہ داراں تے یاراں دوستاں دیا قربتاں دی چس چیلن ایویں اے لوگ ہار دی کڑک دی دھوپ تے پوہ دی شدید سردی دا مقابلہ کرن کیتے ہمیشہ شوخ رنگے دے لباس پہنن شادی خوشی تے موقع تے رنگ برنگے ویس من بھاونیاں رسماں گیت سہرے جھمر دے مختلف انداز اٹھان دے رقص اور ان دے نال نال سارے گھوڑیاں دے ناچ اے سارے میلے دا ایک خوبصورت حصہ ہیں ایویں ہی توارے وسیب دامان دے وچ ایک میلہ جیندہ نا کے میلہ کیول رام ہے جرا بلوٹ شریف دے وچ منعقد کیتا ویندے اور او بلوٹ دیاں چار اتواری جن دے وچ کے چیتر دے مہینے دے وچ خوبصورت ایک میلہ قائم کیتا ویندے ان دے نال نال سارے وسیب دے وچ چنڑ پیر دے نال تو ایک بہت وڈا میلہ جیڑا کہ سارے وسیب دے تمام رنگا نال بھریا ہویا ہوندے پیش کیتا ویندے انہاں میلیاں ٹھیلیاں رائیں پرے پرے تے وسن والے یار عزیز رشتہ دار نال اجتماعی میل ملاقاتاں سارے اٹھاں بھیڑاں بکریاں تے دوجے مال ڈھانڈیاں دا ویچ وٹا سارے گھراں کو سنگھارن والے سامان تے نال نال تریمتی دی خریداری بھی شامل ہے میلہ چنن پیر تے میلہ او شریف تو علاوہ سارے وسیب دے وچ بیوی کئی میلے تھینن تے انہاں میلیاں وچ کئی تا اے جے ہن جڑے کنک دی فصل پک تے تیار تھی ون دے بعد منائے وینن دوجے میلے او ہن جڑے کے بزرگان دین تے اولیاء کرام دے عرس دے دیواراں وچ منائے وینن تریجی قسم دے میلے او ہن جڑے موسم دے نال جڑے ہوئے ہن جیویں ساون دے میلے ایویں ہی سارے میلیاں کو ساونڑی بھی آکھیا ویندے تے وساکھی بھی آکھیا ویندے تے آخری گل اے ہے کہ اج دے دور دے وچ میلہ ٹینشن کو دور کرن دا ہے خوبصورت تے سونا اکٹھ ہے تے ایں کو پروموٹ کرنا چاہیدا ہے تے آخر دے وچ سارے بہاولپور دے ایک شاعرن جہانگیر مخلص صاحب جنہاں کو اساں مزاحمتی شاعری دا سب تو وڈا شاعر منے نے میں انہاں دا ایک چھوٹا جہا شعر پڑھ سا تے ول اجازت گنزا اکے جی نگری اے میرا ساول اکے جی نگری اے میرا ساول جو زندگی دا الائی کہنی نہ کوئی در ہے نہ کوئی ولیخا سدھ سنیہا سدائی کہنی اساں کو سدھ ہے اساں الیسوں تنال سانجھا شعور کھلسی اساں کو سدھ ہے اساں الیسوں تنال سانجھا شعور کھلسی توڑے جو کنڈیاں دی شاخ ہو سی غلاب دا پھل ضرور کھلسی